اللہ پھر اس بندے دے بن جاندے نے۔ قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ نو اللہ نے اکرامت عطا فرمائیاں نے کہ آسمان دی طرف ہاتھ اٹھائے نے، اللہ نے آسمان تو بارشاں برسانیاں شروع کر دیتیاں نے۔ اور قربان جاواں کون انس رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو 2286 روایات نقل کرنے والے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 2286 حدیثاں نو یاد کرنے والے، اپنے سینے دے اندر محفوظ کرنے والے۔ قربان جاواں بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو بڑی پیاری روایت ہے۔ ایک دیوانہ آن والا آیا، آ کے عرض کرتا سونیا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی مت الساعۃ، قیامت کدوں قائم ہوئے گی، قیامت کدوں آئے گی؟ آقا علیہ الصلوۃ والسلام پوچھدے نے آن والے آ قیامت واسطے تیار کی کیتا ہی، قیامت واسطے نیکیاں کنیاں کو جمع کر لیاں ہی، قیامت واسطے نمازاں کنیاں کو پڑھ لیاں ہی؟ تے اے جواب دین والا جواب دیندا سونیا نامہ اعمال دے اندر بہتیاں لمیاں چوڑیاں عبادتاں کوئی نہیں، بہتیاں لمیاں چوڑیاں نمازاں کوئی نہیں، صدقے خیرات بہت زیادہ کوئی نہیں، لیکن ایک گل سونیا میرے نامہ اعمال دے اندر ضرور موجود ہے۔ سونیا مینوں اللہ تے اللہ دے رسول نال محبت بڑی ہے، اللہ تے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد
محمد ادھر لگنی لپی وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم لا دینو دھیان دے کما اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل خاتم الرسل امام المتقین امام المجاہدین
میرے اور تساں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز سامعین محترم، کائنات کے اندر جو زندگی ہم گزار رہے ہیں یہ عارضی زندگی ہے، اور اگر ہم اس عارضی زندگی کے اندر اپنی اس عارضی زندگی کو اللہ احکم الحاکمین کے حوالے کر دیں، اس کے بتائے ہوئے طریقوں کے مطابق گزارنا شروع کر دیں، تو اس کے بدلے کے اندر اللہ احکم الحاکمین ہمیں ہمیشہ رہنے والی، نہ ختم ہونے والی اور نعمتوں والی عظیم زندگی سے نواز دیں گے۔ اور اگر ہم اس عارضی زندگی کے لیے اللہ اور اس کے رسول کو چھوڑ دیں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کے بتائے ہوئے طریقوں کو چھوڑ کر اس دنیا کو حاصل کرنے کے لیے، اس دنیا کو جناب لینے کے لیے اگر ہم اپنی اس زندگی کو کھپا دیتے ہیں، اگر ہم اس دنیا کو حاصل کرنے کے لیے دن رات محنت اور کوشش کرتے ہیں اور اس عارضی زندگی کو بنانے کے لیے ہم اپنے شب و روز جو ہیں دنیا کا سامان اکٹھا کرنے کے لیے، دنیا کا مال اکٹھا کرنے کے لیے اپنا دن رات ایک کر دیتے ہیں، تاکہ ہماری یہ عارضی زندگی جو ہے اس کے اندر ہمارے پاس مال بھی ہو، اس کے اندر ہمارے پاس بینک بیلنس بھی ہو، بنگلہ بھی ہو، گاڑی بھی ہو، اور ہماری اولاد کا مستقبل بھی روشن ہو۔ ان ساری چیزوں کو حاصل کرنے کے لیے ہم اس عارضی زندگی کو کھپا دیتے ہیں، اللہ اور اس کے رسول کے احکامات کے خلاف جا کر اپنی اس زندگی کو بنانے کی خاطر، یہ سارا سہولتیں حاصل کرنے کی خاطر ہم اپنی ساری کی ساری زندگی کو لگا دیتے ہیں۔ لیکن اسلام ہماری یہ تربیت نہیں کرتا۔ اسلام نے ہماری یہ تربیت کی ہے، اگر تم دنیا کی زندگی کے اندر سکون چاہتے ہو، اگر تم دنیا کی زندگی کے اندر مال چاہتے ہو، برکت چاہتے ہو، اولاد چاہتے ہو، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس کا آسان طریقہ یہ بتلایا ہے کہ تم اپنی اس عارضی زندگی کو اللہ کے حوالے کر دو، اللہ اور اس کے رسول کی محبت کے اوپر نچھاور کر دو، لٹا دو، بدلے کے اندر اللہ تبارک و تعالی تمہیں برکتیں بھی عطا فرمائیں گے، تمہیں سکون بھی میسر ہوگا، اور تمہارے مال کے اندر اللہ رب العزت برکت بھی دیں گے، اور تمہاری اولادوں کو فرما بردار بھی بنا دیں گے۔ اور اسی بات کو اللہ احکم الحاکمین نے اپنے قرآن کے اندر یوں بیان فرمایا، الہ العالمین نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ جڑے لوگ اپنی زندگی نو اللہ دے واسطے کھپا دیندے نے، اپنی زندگیاں اللہ دے حوالے کر دیندے نے، اللہ تبارک و تعالی انہاں دی زندگی دی قدر کردے نے۔ اللہ رب العزت بڑے بہت قدردان نے، اور جنہ لوگوں نے اپنی زندگیاں اللہ دے واسطے لگائیاں نے، اللہ نے دنیا تے بھی برکتاں عطا فرمائیاں نے، اور اللہ کل قیامت والے دن بھی انہاں لوگوں نو سرخرو کرن گے۔ آؤ اج میں اپنے خطبہ جمعہ دے اندر جس ہستی دا، جس ننے منے صحابی دا تذکرہ کرنا چاہنا کہ جنہاں نو اللہ رب العزت نے دنیا تے بھی برکتاں عطا فرمائیاں نے، اور آخرت والے دن بھی اللہ تبارک و تعالی انہاں دیاں بخشش دے ذریعے بنائے گا۔ اللہ تبارک و تعالی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے او پیارے صحابی نے کہ جنہاں دی والدہ محترمہ نے انہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے معمور کیتا ہے،
اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے پیش کیتا ہے. نام انہاں دا حضرت انس رضی اللہ تعالی عنہ اور کنیت ابو حمزہ اور انہاں دی والدہ محترمہ دا نام ام سلیم اور انہاں دے والد محترم حضرت مالک رضی اللہ تعالی عنہ. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 10 سال خدمت کیتی ہے پیارے انس رضی اللہ تعالی عنہ نے, اور اللہ تبارک و تعالی نے بدلے دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ نو دین اور دنیا دیاں ساریاں برکتاں سمیٹ کے حضرت انس رضی اللہ تعالی عنہ دے قدمہ دے اندر رکھ دتیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دا صلہ ملیا, آقا علیہ الصلوۃ والسلام دی جناب نوکری کرن دا صلہ ملیا. اگر اسی بھی چاہنے ہاں کہ ساری زندگی دے اندر برکتاں آ جان, مال دے اندر برکتاں آ جان, اور جناب ساڈے رزق دے اندر برکتاں آ جان, ساڈی عمر دے اندر برکتاں آ جان, پھر اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کر کے, اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم اس وقت موجود نہیں, آپ علیہ الصلوۃ والسلام دی حدیث دی خدمت کر کے اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کرنے والے لوگاں دے اندروں لکھے جا سکنے ہاں, اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دی خدمت کر کے اسی بھی اپنی زندگی دے اندر برکتاں حاصل کر سکنے ہاں, اپنی زندگی دے اندر اسی بھی اپنے مال دے اندر برکتاں حاصل کر سکنے ہاں, جویں حضرت انس رضی اللہ تعالی عنہ نے حاصل کیتیاں نے. قربان جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک دے اندروں ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے نے. حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میری عمر اس وقت 10 سال دی عمر ہے. آقا علیہ الصلوۃ والسلام مدینہ پاک دے اندر آئے نے. مدینہ پاک دے لوگاں دی نبی پاک صلی اللہ وسلم دے نال محبت, آپ علیہ الصلوۃ والسلام دے نال عقیدت, آپ علیہ الصلوۃ والسلام دے نال پیار, کہ مدینے دا ہر بندہ مدینے دی ہر عورت اپنے اپنے گھر دے اندروں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر اپنے اپنے قیمتی تحفے تحائف پیش کر دے پے نے. قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میری اماں نے میری انگلی پکڑی ہے, مینوں اپنے نال لے آئے. حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آ جاندیاں نے, اور آ کے آندیاں نے سونیا میرے گھر دے اندر کوئی قیمتی چیز موجود نہیں ہے, سونیا اے میرا نکا جیا بیٹا انس میرے گھر دے اندر موجود ہے, میرا بھی دل کردا ہے تانوں میں کوئی اپنی طرفوں تحفہ پیش کراں. آقا علیہ الصلوۃ والسلام جی میرا چھوٹا جیا انس 10 سال دی عمر ہے, تے سونیا میرا دل کردا ہے میں اینو تہاڈی خدمت واسطے مامور کر دیاں, میں اینو تہاڈی خدمت واسطے لگا دیاں. آقا علیہ الصلوۃ والسلام جی میرے بیٹے نو قبول کر لو نا. میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکراندے نے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ دا ہاتھ پکڑ دینے اپنے سینے نال لگا لیندے نے. ام سلیم رضی اللہ تعالی عنہا دا تحفہ قبول کر لیندے نے. قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ کہندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 10 سال خدمت کیتی ہے. تے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آقا علیہ الصلوۃ والسلام دی 10 سال خدمت کرن دا اللہ نے مینوں صلہ اے دتا ہے. حضرت انس بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اخلاق کتنے بلند نے. آندے نے 10 سالاں دے اندر میں انس دے کولوں اگر کوئی غلطی ہو گئی ہے, کوئی کوتاہی ہو گئی ہے, کوئی کمی ہو گئی ہے, کوئی خدمت دے اندر قصور رہ گیا ہے, حضرت انس بیان فرماندے نے ما ضربنی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ولا سبنی ولا عبس فی وجہہ. حضرت انس بیان فرماندے نے انہاں 10 سالاں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے مینوں کدی بھی ڈانٹیا نہیں, مینوں کدی بھی ماریا نہیں. آندے نے مارنا دور دی بات ہے
ڈانٹنا دور دی بات ہے، کدی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک تے شلوٹ نہیں آئی کہ انس تو اے کام کیوں نہیں کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، قربان جاواں فرماندے نے 10 سالاں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے نہ منو کدی ڈانٹیا، نہ ماریا، اور نہ ہی کدی اپنے چہرے تے ایسی سلوٹ لے آندی ہے کہ انس نے اس سلوٹ نو دیکھ کے ناگواری دا اظہار کیتا ہے۔ قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، ایک دن نا میری والدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت کیتی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے اپنے گھر بلایا، دعوت کیتی تے آقا علیہ الصلوۃ والسلام آئے نے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے انہاں دے گھر اندر نماز ادا کیتی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی امامت اندر حضرت انس دے گھر والیاں نے نماز ادا کیتی ہے۔ قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں گھر والیاں واسطے برکت دیاں دعاواں کر دتیاں نے، مغفرت دیاں دعاواں کر دتیاں نے، تے حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا انہاں نے جلدی دے نال اپنے بیٹے حضرت انس دا ہاتھ پکڑے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کو لے کے آئیاں نے، آندیاں نے سونیا ان لی خویستن ان لی خویستن قالت خادمک انس، سونیا اے تاڈا نکا جیا خادم، سونیا اے تاڈا ادنا جیا خادم، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی میرے اس انس دے واسطے کوئی خصوصی دعا کر دیو نا، اللہ دے کولو کوئی خصوصی رعایت لے دیو نا، کوئی برکت دیاں دعاواں انہاں دے واسطے خصوصی کر دیو نا۔ قربان جاواں تے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ مبارک آسمان دی طرف اٹھائے نے، اللہ دے کولو دعا کر دینے، اللہم اکثر مالہ اللہم اکثر مالہ وولدہ وطول حیاتہ، اے اللہ سونیا انس دے مال اندر بھی برکتاں عطا فرما دے، اور انس دے جناب اولاد اندر بھی اللہ برکتاں عطا فرما دے، اللہ انس دی عمر دے اندر بھی برکتاں عطا فرما دے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت انس دے واسطے برکت دی دعا کیتی ہے، اور انس دی عمر دے اندر برکت دی دعا کیتی ہے۔ قربان جاواں تے کسے اہل دل نے آقا علیہ الصلوۃ والسلام دیاں انہاں دعاواں دا اس طریقے نال ترجمہ کیتا ہے، پاک پیغمبر ہاتھ اٹھائے، پاک پیغمبر ہاتھ اٹھائے تے کیتیاں نیک دعاواں، پاک پیغمبر ہاتھ اٹھائے تے کیتیاں نیک دعاواں، برکتاں دے دے انس دے تائیں تے آن ٹھنڈیاں ہواواں، شالا عمر جوانی مانے ننا انس پیارا۔ قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دا ترجمہ، شالا عمر جوانی مانے ننا انس پیارا، بخش دے مولا اے دے تائیں نالے قوم قبیلہ سارا، پاک نبی دی خدمت پارو۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں خدمتاں کیتیاں نے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے، تے قربان جاواں پاک نبی دی خدمت پارو، ملیا قرب حضوری، پاک نبی دی خدمت پارو، ملیا قرب حضوری،
حدیث نبی دی کر لے تو بھی خدمت نبی دی کر لے تو بھی ہو سی ہر خواہش پوری قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں خدمتاں کیتیاں نے اللہ نے سلے دے اندر ایسیاں برکتاں عطا فرمائیاں نے حضرت انس رضی اللہ تعالی عنہ خود بیان فرماندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آندے نے ان ارضی لا یسمرو فی السنۃ مرتین حضرت انس بیان کر دینے جدو دیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے واسطے برکت دیاں دعاواں کیتیاں نے تے آندے نے بصرہ دیاں زمیناں دے اندر لوگاں دا باغ سال دے اندر ایک مرتبہ پھل دیندا ہے ان ارضی لا یسمرو فی السنۃ مرتین حضرت انس دا باغ سال دے اندر 2 مرتبہ پھل دیندا ہے قربان جاواں اے برکتاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دا نتیجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں کیتیاں نے قربان جاواں تے ایتھے ہی بس نہیں حضرت انس بیان فرماندے نے کان فیہ ریحان تے میرے باغ اندر ایسے ایسے اللہ نے پھول پیدا کیتے نے یجد منہ ریح المسک آپ فرماندے نے ایک باغ دے اندر پھول ایسے نے کہ انہاں دے اندروں اللہ کستوری دیاں خوشبوواں عطا کر دیندے نے قربان جاواں انہاں دے اندروں کستوری دیاں خوشبوواں آ جاندیاں نے اللہ نے ایسیاں برکتاں پیارے انس رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دا نتیجہ آپ دیاں دعاواں دا نتیجہ حضرت انس دے مال اندر بھی اللہ نے برکتاں عطا فرما دتیاں نے حضرت انس دی اولاد اندر بھی اللہ نے برکتاں عطا فرما دتیاں نے حضرت انس خود بیان کر دینے میں اپنی زندگی دے اندر اپنے اینا ہتھاں دے نال اپنے خاندان دے لوگ جڑے نے اپنے قبیلے دے لوگ جڑے نے اپنے جناب نسل دے لوگ جڑے نے اپنے پوتے تے پوتیاں جڑے نے 120 میں اپنے ہتھاں دے نال دفن کر چکیا ہاں اینی اولاد دے اندر اللہ نے برکت عطا فرمائی حضرت انس رضی اللہ تعالی عنہ دی اولاد اندر اینیاں برکتاں اللہ نے دتیاں نے 120 افراد جنہاں نو حضرت انس رضی اللہ تعالی عنہ نے اپنے ہتھاں دے نال قبر دے اندر اتارے آئے اور اللہ نے عمر دے اندر اینیاں برکتاں عطا فرمائیاں کہ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک دے اندر آئے ادوں میری عمر 10 سال ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا تو گئے تے حضرت انس دی عمر 20 سال ہے اور جدوں حضرت انس رضی اللہ تعالی عنہ فوت ہوئے نے 93 ہجری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس دنیا تے چلے جان تو بعد 83 سال حضرت انس رضی اللہ تعالی عنہ زندہ رہے نے 103 سال دی عمر حضرت انس رضی اللہ تعالی عنہ نے پائیے تے حضرت انس خود بیان کر دے نے میری اینی لمبی عمر ہوئی استحییت من الناس وارجو المغفرہ آندے نے مینوں حیا آن لگ پئی لوگاں دے کولوں تے میں اللہ دے کولوں مغفرت دی دعا کرنی شروع کر دیتی یعنی اللہ انس نو معاف فرما دے ہن اللہ عمر بہت ہو گئی ہے ارجو المغفرہ میں مغفرت دی امید اللہ دے کولوں لگا لئی اللہ دے کولوں مغفرت دیاں دعاواں کرنیاں شروع کر دیتیاں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دا یہ نتیجہ نکلیا اللہ نے مال اندر بھی برکت عطا فرمائیاں اللہ نے اولاد اندر بھی برکت عطا فرمائیاں اور اللہ رب العزت نے عمر دے اندر بھی برکت عطا فرما دیتیاں نے قربان جاواں کون انس رضی اللہ تعالی عنہ میرے اور تزانے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بڑے ہی پیارے
پیارے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نال پیار کتنا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دا رنگ حضرت انس رضی اللہ تعالی عنہ دی ذات اندر نمایاں ہو جاندا ہے. جیڑا رنگ میرے مصطفیٰ دی سنت دا ہے وہ رنگ حضرت انس رضی اللہ تعالی عنہ تے چڑھ جاندا ہے. امام المحدثین سرتاج المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے قربان جاواں رائی ما رأیت احد اشبہ بصلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ما رأیت احدا اشبہ بصلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ابن ام سلیم. حضرت ابو ہریرہ بیان کردے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ نماز جیڑی ہے سونے طریقے دے نال ادا کردے نے لیکن فرمایا ام سلیم دا بیٹا انس جڑی نماز ادا کردا ہے سب تو زیادہ نبی پاک دے مشابہ نماز اے وے جس طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنا قیام لمبا کردے نے رکوع لمبا کردے نے سجود لمبا کردے نے. حضرت انس رضی اللہ تعالی عنہ بھی اسی طرح اپنی نماز دے اندر قیام لمبا کردے نے رکوع لمبا کردے نے سجود لمبا کردے نے. سیدنا امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے حضرت انس اتنا لمبا قیام کردے نے اتنا لمبا قیام کردے نے قیام اندر کھڑیاں کھڑیاں پاؤں مبارک سج جاندے نے پاؤں مبارک تے فرما جاندے نے. آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دا رنگ حضرت انس رضی اللہ تعالی عنہ دی زندگی اندر آ گیا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے نال 10 سال دی زندگی گزاری ہے. اللہ نے نتیجے دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ نو ایسیاں ایسیاں برکتاں دے نال ایسیاں فضیلتاں دے نال نوازیا. قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ اپنے علم دی وجہ تو اپنے عمل دی وجہ تو اللہ دے اتنے مقرب بن جاندے نے اللہ دے اتنے قریب ہو جاندے نے اللہ مستجاب الدعوات بنا دیندے نے. اللہ رب العزت جیڑی دعا حضرت انس کر دینے اللہ آسمان تے سن کے اسے وقت ہی پوری کر دیندے نے. قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ بصرہ دے اندر موجود نے تے آ کے غلام نے عرض کی تھی آقا جی قحط سالی پہ گئی ہے بصرہ دیاں زمیناں بنجر ہونیاں شروع ہو گئیاں نے فصلاں جیڑیاں نے خراب ہونیاں شروع ہو گئیاں نے اگر قحط سالی ایسے طرح ہی رہے گی تے فصلاں خراب ہو جان گیاں. قربان جاواں پیارے انس رضی اللہ تعالی عنہ پریشان نہیں ہوئے اپنا مسلح پکڑیا اپنا لوٹا پکڑیا اپنیاں زمیناں اندر چلے جاندے نے اپنے باغ اندر چلے جاندے نے اپنے ڈیرے تے چلے جاندے نے وضو کر دینے تے جا کے 2 رکعت نماز ادا کرنی شروع کر دیندے نے. قربان جاواں حضرت انس نے دیکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کوئی پریشانی آندی سی کوئی مصیبت آندی سی تکلیف آندی سی آقا علیہ الصلوۃ والسلام وضو کر کے 2 رکعت نماز پڑھ لیندے سن اللہ پریشانیاں دور کر دیندے سن. اج ساڈا المیہ اے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے نو چھڑ دیتا. اسی پریشانی آ جائے مصیبت آ جائے تویز گننے والیاں وال بھجنے ہاں اپنے پیسے بھی ضائع کرنے ہاں اپنی عزتاں بھی ضائع کرنے ہاں اپنے سارے مال نو ضائع بھی کرنے ہاں رب دی نافرمانی بھی کرنے ہاں گناہ گار بھی ہونے ہاں تے جیڑا طریقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا ہوتے عمل کرنے واسطے تیار ہی نہیں. حضرت انس رضی اللہ تعالی عنہ اپنا مصلی بچھایا
اپنی زمین اندر چلے گئے 2 رکعت نماز ادا کیتی ہے آسمان دی طرف ہاتھ اٹھا لیندے نے اللہ دے کولو دعاواں کرنیاں شروع کر دیندے نے علامہ امام ذہبی رحمت اللہ علیہ نے سیر اعلام النبلاء دے اندر تاریخ دمشق والے نے اپنی تاریخ دمشق اندر تہذیب و تہذیب والے نے اپنی تہذیب اندر اور جناب طبقات ابن سعد نے اپنے طبقات ابن سعد اندر یہ روایت نقل کیتی ہے آندے نے امام ذہبی فرماندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے اپنے ہاتھ آسمان دی طرف اٹھائے نے اللہ دے کولو دعا کر دینے آندے نے ہجے ہاتھ تھلے زمین تے نہیں آئے اللہ آسمان تو می پر پونا شروع کر دین دینے اللہ آسمان تو می برسانا شروع کر دین دینے قربان جاواں اور ایسی فضیلت ایسا مقام پورے بصرے شہر دے اندر پورے شہر دے اندر کہ سالی دا سما ہے لیکن اے می جڑا پی رہا ہے اے بارش جڑی رحمت ہو رہی ہے امام ذہبی فرماندے نے صرف حضرت انس رضی اللہ تعالی عنہ دیاں کھیتیاں دے اوپر اللہ تبارک و تعالی بارش برسا رہے نے ایسی اللہ نے کرامت عطا فرمائی ہے جڑا بندہ اللہ دا بن جاندے اللہ پھر اس بندے دے بن جاندے نے قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ نو اللہ نے ایک کرامت عطا فرمائیاں نے کہ آسمان دی طرف ہاتھ اٹھائے نے اللہ نے آسمان تو بارشاں برسانیاں شروع کر دیتیاں نے اور قربان جاواں کون انس رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو 2286 روایات نقل کرنے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 2286 حدیثاں نو یاد کرنے والے اپنے سینے دے اندر محفوظ کرنے والے قربان جاواں بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو بڑی پیاری روایت ہے ایک دیوانہ آن والا آیا آ کے عرض کرتا سونیا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی مت الساعۃ قیامت کدوں قائم ہوئے گی قیامت کدوں آئے گی آقا علیہ الصلوۃ والسلام پوچھ دینے آن والے قیامت واسطے تیار کی کیتائی قیامت واسطے نیکیاں کنیاں کو جمع کر لیائی قیامت واسطے نمازاں کنیاں کو پڑھ لیائی تے اے جواب دین والا جواب دیندا سونیا نامہ اعمال دے اندر بہتیاں لمیاں چوڑیاں عبادتاں کوئی نہیں بہتیاں لمیاں چوڑیاں نمازاں کوئی نہیں صدقے خیرات بہت زیادہ کوئی نہیں لیکن ایک گل سونیا میرے نامہ اعمال دے اندر جرون موجود ہے سونیا مینوں اللہ تے اللہ دے رسول نال محبت بڑی ہے اللہ تے اللہ دے رسول نال پیار بڑا کرنا وا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ما من احبا کل قیامت دا دن ہوئے گا جس بندے نال تو محبت کرنا ہے جس بندے نال تو پیار کرنا ہے کل قیامت والے دن اللہ تینوں اس بندے دا ساتھ نصیب کر دیں گے جے دے نال بندہ پیار کردا ہے محبت کردا ہے اللہ کل قیامت والے دن او دا ساتھ نصیب کرن گے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے ایک دعا سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گفتگو سنیے آندے نے پوری زندگی دے اندر اینی خوشی مینوں نہیں ہوئی جنی خوشی اے بات سن کے مینوں ہوئی ہے آقا علیہ الصلوۃ والسلام تے نال ہی اللہ دے کولوں دعا کردے نے اللہ مینوں تیرے نال بھی محبت ہے اللہ مینوں تیرے پاک پیغمبر دے نال بھی محبت ہے تے نال ہی آندے اللہ منو عمر دے نال محبت ہے منو ابو بکر صدیق دے نال بھی محبت ہے وہ انہاں لوگاں دیاں محبتاں بے لوث انہاں لوگاں دیاں محبتاں دے اندر لالچ نہیں تما نہیں انہاں لوگاں دیاں محبتاں دے اندر دنیا دا کوئی مطلب نہیں بغیر لالچ تو ایک دوسرے نال محبت کردے نے اور سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث نوٹ کر کے لے جاؤ میرے اور تساں میرے ویرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بڑی پیاری حدیث ہے آقا فرماندے نے جیڑا بندہ کسے بندے دے نال بغیر لالچ تو محبت کردا ہے بغیر دنیا دے مطلب تو محبت کردا ہے میرے پاک پیغمبر الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ان حول العرش منابر من نور اللہ رب العزت اپنے عرش دی کرسی لگان گے اللہ آپ دے دائیں بھی کچھ نور دے منبر لگا دیں
دیں گے، یہ بائیں بھی کچھ نور دے ممبر لگا دیں گے۔ آپ نے فرمایا علیہا قوم لباسہم نور ووجوہہم نور، آپ نے فرمایا اینا نور دے ممبراں تے اللہ ایسے لوگاں نو براجمان کرن گے جنہاں دے لباس بھی نورانی ہون گے، جنہاں دے چہرے بھی نورانی ہون گے۔ آقا فرماندے نے لیسو بے انبیاء ولا شہداء، اے لوگ نہ نبی ہون گے، اے لوگ نہ شہید ہون گے، نہ اللہ دے ولی ہون گے۔ فرمایا فیغبطہم النبیون والشہداء، انہاں لوگاں نو ویکھ ویکھ کے رب دے نبی بھی رشک کرن گے، رب دے ولی بھی رشک کرن گے، جناب شہید بھی رشک کرن گے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پوچھتے نے سونیا شبہم لنا، انہاں دا عمل کی ہوئے گا، انہاں لوگاں نو اے مقام، اے مرتبہ، اے فضیلت اللہ عطا کس وجہ تو کرن گے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی انہاں دا کوئی عمل دس دیو نا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ سن لو انہاں لوگاں دا عمل سن لو۔ فرمایا المتحابون فی اللہ، اے لوگ اللہ دی خاطر ایک دوسرے نال محبت کرنے والے ہون گے، جنہاں دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ بھی موجود نے، جنہاں نے آکھیا سی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی مینوں ابو بکر تے عمر دے نال پیار ہے، انہاں دے نال محبت ہے، دنیا دی غرض کوئی نہیں، دنیا دا مقصد کوئی نہیں، لالچ کوئی نہیں، طمع کوئی نہیں، بغیر مطلب تو محبت کر دے نے۔ فرمایا ہے میرے صحابہ المتحابون فی اللہ، اے لوگ اللہ دی خاطر محبت کرنے والے ہون گے، والمتجالسون فی اللہ، اے مجلساں دے اندر بیٹھن گے تے ایک دوسرے دے نال دین دیاں گلاں کرنے واسطے بیٹھن گے، انہاں دیاں مجلساں دے اندر لالچ کوئی نہیں، طمع کوئی نہیں ہوئے گا۔ اور فرمایا المتزاورون فی اللہ، اگر کسی دی زیارت کرنے واسطے جاندے نے، کسی دے نال میل ملاقات کرنے واسطے جاندے نے تے انہاں لوگاں دی میل ملاقات اندر دنیا دا لالچ نہیں ہوندا، بغیر مطلب تو کسی انسان دی زیارت واسطے جاندے نے، ایدی ملاقات کرنے واسطے جاندے نے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن اللہ انہاں نو اے شان تے مقام عطا فرما دیں گے کہ اے لوگ نور دے ممبراں تے نورانی لباس پہن کے براجمان ہون گے، نبی بھی رشک کرن گے، ولی بھی رشک کرن گے۔ انہاں لوگاں دی محبت اندر لالچ نہیں، طمع نہیں، مطلب نہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث سن لو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان رجلا زار اخلہ فی اللہ، جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر، آپ نے فرمایا ایک بندہ اپنے گھروں نکلے آئے اپنے بھائی دی زیارت کرنے واسطے، ملاقات کرنے واسطے، دل دے اندر لالچ کوئی نہیں، طمع کوئی نہیں، آپ نے فرمایا اللہ دی رضا واسطے نکلدا ہے، اللہ دی خوشنودی واسطے نکلدا ہے، اللہ آسمان تو ایک فرشتے دی ڈیوٹی لگا دیندے نے، اے دے رستے دے اندر کھڑا ہو جاندا ہے، اے بندہ نکلدا ہے تے فرشتہ سوال کردا ہے کدھر جا رہے ہو؟ تے جواب دین والا جواب دیندا ہے میں فلاں بندے دی زیارت واسطے جا رہا ہوں، ملاقات واسطے جا رہا ہوں، او دا مینوں عمل بڑا چنگا لگدا ہے، نبی پاک دیاں حدیثاں پڑھدا ہے، قرآن دیاں تلاوتاں کردا ہے، قرآن دا حافظ ہے، قرآن دا قاری ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا حافظ ہے، مینوں اس بندے نال پیار ہے، میں او دی زیارت واسطے جا رہا ہوں، او دی ملاقات کرنے واسطے جا رہا ہوں۔ تے فرشتہ پوچھدا ہے کیا اس بندے نال تیری کوئی رشتہ داری ہے؟ آندا رشتہ داری کوئی نہیں، آندا تیری دوستی ہے، آندا دوستی بھی کوئی نہیں، آندا فرشتہ کہندا ہے کیا انہیں تیرے تے کوئی احسان کیتا ہے ادلا بدلا چکان واسطے جا رہا ہوں؟ فرشتے نو جواب دیندا ہے میرے تے احسان بھی کوئی نہیں۔ فرشتہ آندا ہے پھر کس واسطے جا رہا ہے؟ آندا احبہ فی اللہ، مینوں اللہ دی رضا واسطے اس بندے نال پیار ہے، محبت ہے۔ تے اللہ دا فرشتہ جواب دیندا ہے بِأَنَّهُ يُحِبُّكَ لِحُبِّكَ إِيَّاهُ،
اے فلاں بندے نال بغیر لالچ تو بغیر تما تو محبت کرنے والے اللہ تیرے نال محبت کردے نے، اللہ تیرے نال پیار کردے نے۔ قربان جاواں فرمایا ایتھے ہی بس نہیں، قد اوجب لک الجنہ، اللہ نے تیری اس محبت دا مول ہی پایا ہے کہ اللہ نے تیرے واسطے اپنی جنتاں دے دروازے کھول دیتے نے، تیری واسطے اس محبت دی وجہ تو جیڑی تو کسے بغیر لالچ تو بغیر تما تو بغیر مطلب تو اپنے مسلمان بھائی نال محبت کرنا ہے نا، ایدا اللہ نے تینو انعام ہے دیتا ہے کہ اللہ تیرے نال محبت کر دینے تے اللہ رب العزت نے تیرے واسطے اپنی جنتاں دے دروازے کھول دیتے نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں لوگوں دی محبت اندر لالچ کوئی نہیں، طمع کوئی نہیں، اللہ دی رضا واسطے محبت کردے نے۔ اس لیے تے اللہ نے اپنے قرآن اندر اعلان فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ نے فرمایا جڑے لوگ میری خاطر دنیا دے اندر اپنے آپ کو کھپا دیندے نے، اپنی زندگی میرے حوالے کر دیندے نے، فرمایا پھر میں انہاں لوگاں دا قدردان ہاں، انہاں لوگاں نو ضائع نہیں ہون دیندا، انہاں لوگاں دیاں زندگیاں دے اندر میں اللہ برکتاں دا نزول فرما دینا وا۔ قربان جاواں آخری حدیث آخری عمل حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دا قربان جاواں فرمایا کار اندر تلاوتاں کر دینے اذا ختم القرآن جمع ولدہ و اہل بیتہ فدعا لہم۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ کار اندر مجلس قائم کر دینے، اپنے قبیلے والیاں نو اپنے خاندان والیاں نو جمع کر لیندے نے، قرآن پاک دیاں تلاوتاں جدوں ختم کر دینے، قرآن پاک پڑھ کے جدوں مکمل کر لیندے نے، قرآن دیاں تلاوتاں کر دے، قرآن نال پیار سی انہاں لوگاں نو تے اپنے گھر اندر ایک مجلس قائم کر دے تے اپنے گھر والیاں واسطے برکت دیاں دعاواں کر دے، جس گھر اندر قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے اللہ دیاں برکتاں دا نزول اس گھر اندر ہوندا ہے۔ اور جدوں دا اسی اس قرآن دی تلاوت نو چھڑ دیتا اللہ نے ساڈے تے اپنی برکتاں دا نزول کرنا چھڑ دیتا ہے۔ وہ لوگ اپنے گھراں دے اندر قرآن پاک دیاں تلاوتاں کردے سن، اپنی نسل نو قرآن پاک دی تلاوت دی تلقین کردے سن، انہاں نو حکم دیندے سن، اپنی نگرانی دے اندر انہاں نو قرآن پاک دی تلاوت کرن دا حکم دیا کردے سن۔ قربان جاواں جس گھر اندر اللہ دے قرآن دی تلاوت ہوندی ہے اس گھر اندر رب دیاں برکتاں دا نزول ہوندا ہے۔ اپنے گھراں دے اندر قرآن پاک دی تلاوت نو قرآن پاک دی تلاوت نو لازمی قرار دے لو، لازمی کر لو، اپنے بچیاں نو بٹھا کے قرآن پاک دی تلاوت دی تلقین کریا کرو۔ ایک آن والا صحابی آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا، آ کے عرض کردا سونیا میرا ایک بھائی ہے میرے تو چھوٹا ہے تے کام کار کوئی نہیں کردا، گھر دے اندر صرف قرآن پاک دی تلاوت کردا ہے، دین دا علم ہی پڑھی جاندا ہے، تے میرے پاک پیغمبر صلاۃ و سلام جی اینو کچھ کہو نا میرے نال کم کار دے اندر ہاتھ بٹا دیا کرے، میرے نال کم کار کرا دیا کرے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او چلیا او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تیرے تے برکتاں دا نزول کر دے۔ وہ گھر اندر ویلا بیٹھا قرآن ہی پڑھدا ہے نا تے تیرے مال اندر برکت ہو رہی ہے، اللہ برکتاں دا نزول کر دینے۔ اس کر کے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کدی ساڈے گھر دے اندر بھی ختم قرآن دی مجلس قائم ہوئی ہے، کدی ساڈے سربراہ نے آکھیا ہوئے کہ اج قرآن پاک دی تلاوت مکمل ہو گئی ہے، اسی قرآن پاک پڑھ کے مکمل کر لیا ہے، آؤ بیٹھ کے دعا کر لینے ہیں۔ ساڈے گھراں دے اندر قرآن پاک دی تلاوت دا رواج ہی ختم ہو گیا، وہ بزرگ فوت ہو گئے نے جڑے چار پائی ڈا کے قرآن پاک دی تلاوت کردے سن، وہ چلے گئے نے۔ اللہ دیو بندیو اپنے گھراں دے اندر قرآن پاک دی تلاوت
کریا کرو، اپنے بچوں نے اس بات کی تلقین کریا کرو، اللہ تبارک و تعالی کی طرفوں برکتاں دا نزول ہوئے گا۔ اللہ تبارک و تعالی مینوں تے تانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی سیرت سن کے او دے تے عمل کرن دی، او دے ورگا بنن دی توفیق عطا فرمان۔ وما علی الا البلاغ المبین۔ اللہ پھر اس بندے دے بن جاندے نے۔ قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ نو اللہ نے اکرامت عطا فرمائیاں نے کہ آسمان دی طرف ہاتھ اٹھائے نے، اللہ نے آسمان تو بارشاں برسانیاں شروع کر دیتیاں نے۔ اور قربان جاواں کون انس رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو 2286 روایات نقل کرنے والے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 2286 حدیثاں نو یاد کرنے والے، اپنے سینے دے اندر محفوظ کرنے والے۔ قربان جاواں بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو بڑی پیاری روایت ہے۔ ایک دیوانہ آن والا آیا، آ کے عرض کرتا سونیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی مت الساعۃ، قیامت کدوں قائم ہوئے گی، قیامت کدوں آئے گی؟ آقا علیہ السلام پوچھتے نے آن والے قیامت واسطے تیار کی کیتا ہی، قیامت واسطے نیکیاں کنیاں کو جمع کر لیاں ہی، قیامت واسطے نمازاں کنیاں کو پڑھ لیاں ہی؟ تے اے جواب دین والا جواب دیندا سونیا نامہ اعمال دے اندر بہتیاں لمیاں چوڑیاں عبادتاں کوئی نہیں، بہتیاں لمیاں چوڑیاں نمازاں کوئی نہیں، صدقے خیرات بہت زیادہ کوئی نہیں، لیکن ایک گل سونیا میرے نامہ اعمال دے اندر جرون موجود ہے۔ سونیا مینوں اللہ تے اللہ دے رسول نال محبت بڑی ہے، اللہ تے